الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي محمد مصطفیٰ محبوب رب دے حال کیا پوچھ دی سبحان اللہ جیویں مخلوق وچ وس دے اویں رب نال کیا پوچھ دی خدائی سب جتوال کیا پوچھ دی ہے حاضر ہر مکان در تے ناظر ہر زمان اندر مکان لا مکان اندر رہے ہر نال کیا پوچھ دی سارا ہے بیگانا جو ہے دمنال کیا پوچھ دی سبحان اللہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین پیارے بزرگوں دوستو عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک محفل چ مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو یہ اللہ سیدہ احسان ہے میرے کریم دا کرم ہے جیرے کریم خدا نے اسا کو زندگی وچ ول عید میلاد النبی علی سعادت نصیب کی تھی